دعا برائے ظہور ہے، حجت الظہر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ والا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظا وقائدا مناصرا ودلیلا حتا تسکنہ وارزقہ وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد، اللہم صلی علی محمد وآل محمد۔ صلوات۔ ساؤنڈ چل رہے؟ درود بر محمد و آل محمد۔ قائم آل محمد مولا امام زمان علیہ السلام دی سلامتی اور ظہور دی تاجیل واسطے خندہ پیشانی نال بلند سر۔ نعرہ تکبیر، خالق اکبر دا نام ہے، کوشش کرو بلند آواز نال چاہو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ علی والے تشریف فرماؤ، مل کے آپ کے پیر دنا چال وہ نعرہ حیدری۔ مشکل ہم بخش آئے حسینیت، یزیدیت، اہل بیت دشمنہ تے لعنت، پاک مخدومہ دے دشمنہ تے لعنت، سارے بزرگ میرا سید سردار اکھی بند کر کے مخدومہ دی عظمت تے بلند صلوات۔ نہایت مختصر جے وقت وچ، نہایت مختصر جے نوکری، اگرچہ رن میں سارا اپنا کٹا گیا ہے حسین، شہادت ہوئی مرشد امام حسین علیہ السلام دی محرم دے دن، انہاں دے ربائیاں دی ضرورت ہے انہاں دنوں۔ اگرچہ رن میں سر اپنا کٹا گیا ہے حسین، مگر یزید کے سر کو جھکا گیا ہے حسین۔ جیو بسم اللہ، ہو سمجھا۔ اگرچہ رن میں سر اپنا کٹا گیا ہے حسین، مگر یزید کے سر کو جھکا گیا ہے حسین۔ ملا سکے گا نہ کوئی اب حق و باطل کو، ملا سکے گا نہ کوئی اب حق و باطل کو، کیوں کہ درمیان میں رستہ بنا گیا ہے۔ برعظمت امام حسین علیہ السلام بلند سن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الصلوات۔ اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، بسم اللہ الرحمن الرحیم، زینو مجالسکم بذکر علی بن ابی طالب، درود بار محمد و آل محمد۔ بلند تار محمد و آل۔ بس جو میرا حکم ہے اس سے تعمیل کر کے میں سفتین صاحب، عقیل محسن اکبی صاحب، انہوں نے والے ممبر کرنا چاہنا۔
نہایت مختصر جو وقت ہے، نہایت مختصر جو نوکری ہے، ادبیا میں صدق ونجا اون بی بی تو دو دو بہن اکھ جانے شام دی مسافرت ہے، ادبیا میں صدق ونجا اون بی بی تو جن دی نسل ختم تھی گئی ہے، جڑی پترا کو نہیں روئی بالکل اکبر کو روندی رہی بالکل اکبر کو روندی رہی تے جڑی ساری زندگی قرآن وانگو یارو وچ خلاف تے رہی ہے، نہیں سمجھ آندی کیویں سار ننگے او وچ پاسا رد گئی سیدادی نسل مک جاوے زینب دی جتی شام جی کرا نوکرا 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 مولا توڑیاں دیا بھیڑا دے پردے سلامت رکھے بسم اللہ کرا سبر بسم اللہ کرا تے جڑی ساری قرآن وگو یارو وچ خلاف تے رہیے، نہیں سمجھ آندی کیویں سار ننگے او وچ بازار رد گئی لاہور والے سجدہ دی نسل مک جاوے بسم اللہ کرا مولا توڑیاں دیا بہنا دے پردے سلامت رکھے بی بی دی جوڑی دا حکم ہے بڑی دردالی شہادت کیڑی اکھے جڑی نہیں پی بس تھی غریباں دے غم وچ وقت یو کجھے دوواں شہزادے نوں ماں دی نصیحت ہے شاہ جی اونا محمد نوں صبح سب تو پہلے تواڑیاں لاشاں خیمے وچ آون، لاہور والے دوویں شہزادے ماں دی نصیحت دے مطابق اٹھے آ کے مامے دے قدماں تے ہاتھ رکھ کے آدھے نے ماما موت دی اجازت، سید نے اجازت نہیں دیتی، کاظم شاہ جی دوویں شہزادے والا ہیں، ہر شہید دے بعد آ کے قدماں تے ہاتھ رکھ کے آدھے رہے نے ماما موت دی اجازت، بڑا بابا جی بڑا، جڑے ویلے علی اکبر دی لاش آئی ہے نا خیمیاں وچ ساریاں بیبیاں آ کے اکبر دی لاش دے وال کھولن ماتم کرنا شروع کیتا ہے، کوئی رو کے آدھی ہائے اکبر، کوئی آدھی ہائے جوانی، کوئی آدھی برباد مدینہ، کوئی رو کے آدھی آج سغرا بھی ہوئے آ، جد دو شہزادے دی نگاہ پئی ہے ماں دے چہرے تے، علی اکبر دی لاش تے کھڑی ماں دے چہرے تے تاثرات دے کے آ کے مامے دے قدماں تے چھن پئے نا ہاتھ بن کے آدھے ماما اگر اک لحظہ موت دی اجازت نہ دیوے اساں مرن تو پہلے مر ویسے، ماما تسا سانو اجازت نہیں دیندے خیمے ماں ساڈے نال گل کوئی نہیں کردی، سید دی آواز آندی میری طرف اجازت خیمے جا کے آپ اجازت کھلو، دوویں شہزادے ٹر پئے نا خیمے دے در تے آ کے دوویں ہاتھ متھے ترا کے آدھے اما اما ساڈا سلام، شاہ جی جھوٹ بولا مجرم ہوا، بی بی نے سلام دا جواب دیتا ہے مگر پتراں دے چہرے دے پاسے کوئی نہیں ڈٹھا، حسرت بھریاں نگاہاں نال ماں دے چہرے تو ڈہدے رہے ہیں، ایو حسرت دل وچ لے کے میدان تو ٹر پئے ہیں، ایک قدم چیندے ہیں ول کے خیمے تو ڈہدے ہیں، پھر چیندے ہیں پھر ڈہدے ہیں پھر چیندے ہیں پھر ڈہدے ہیں، میرے مولا دی نگاہ پئی ہے دوواں شہزادیاں تے بلا کے فرمیندے نوں محمد
میرے قریب آؤ، دوویں شہزادے قریب آئے نے، سید پوچھا کیا گال ہے؟ جان دے میدان دو پیو، دے دے خیمے دو پیو، کیا تسا میدان نو ونجنا نہیں چاہتے؟ ہاتھ بن کے آتے، نہیں ماما میدان نو ونجنا چاہتے ہاں۔ سید دی آواز آندی ہے، پھر خیمے تو کیوں ڈہ دے ہو؟ دوویں شہزادے رو کے ایک دوجے دے گل وچ بائی پا کے مامے دے پاس ڈے کے آتے نے، ماما سویر دے ڈہ دے پیا۔ جیڑا شہید تیار ہو کے نکلتا ہے، اوندیاں ماواں اوندیاں بھیڑاں او کو پیار کریندیاں نا، او کو خیمے دے در تائیں چھوڑن آندیاں نا، ساڈی ماں نے ساکو پیار ہی نہیں کیتا، ساکو خیمے دے دروازے مرحبا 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 مرحبا۔ کیا بات ہے، کیا بات ہے، ساری کڑا توڑا ماتم اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔ سید دی آواز آندی میرے رلے ہو، دوویں شہزادے ٹر پئے نے، سید بہن دے خیمے وچ داخل ہوئے نے، آ کے فرمیندے نے، مد جائی جان دیو نا، تہاڈی جوڑی اک اللہ دی مہمان ہے، انہاں میدان وچ بج کے واپس کوئی نہیں آونا۔ بی بی دی آواز آندی ہے، نہیں وے ویر حسین، میں تیرا صدقہ دے چھوڑے، تے صدقے نو زیادہ پیار نہیں کریدا۔ سید فرمایا، نہیں بہن، پتر سمجھ کے نہیں، دین دی قربانی سمجھ کے تیار۔ بی بی نے امام دا حکم مندیا ہویا، دوواں شہزادیاں نو تیار کیتا ہے۔ جد تمام خیمیاں وچ خبر پھیلی ہے جو محمد دی تیاری ہے، ساریاں مستوراں کٹھیاں ہو کے میری سین دے خیمے وچ ایویں آئیاں نے جویں چھک تے پانی آندا ہے۔ جڑے ویلے ساریاں مستوراں آئیاں نا، دوویں شہزادے متھے تے ہتھ رکھ کے آدا ہے، علی دیاں دیاں، علی دیاں نواں، ساڈا آخری سلام۔ جڑے ویلے شہزادیاں دی آواز آئی ہے نا، ساڈا آخری سلام، بی بی نے دعا دے ہاتھ چائے، دعا دے ہاتھ چاہ کے بی بی آدھی مائیاں دعا منگو، اللہ دی بارگاہ چ میرا صدقہ منظور ہو جاوے، انشاءاللہ میرا حسین بچ پوے۔ شاہ جی بس بڑے لائے نے، علی دھی نے ویر نو بچاون دے، قسمت ویر بچا نہیں سو، میں دو وین کرنے نے، جنہاں دا دل کرے سینے تے ہاتھ پیارا نہ کرنا، مکان لگا۔ دوویں شہزادے میدان تو ٹرین، میرے مولا انہاں دی کنڈ دے پیچھے پیچھے ٹرین، جب کنڈ پچھوں میری سین دی آواز آئی ہے، حسین ویر جڑا تھوڑا جا وقت مل گئی، پردیسن بہن دے رلے چا گزار، سید والا ہے، دوویں بہن تے پھرا مٹی تے بہ گئے۔ شاہ جی میری سین ویر دی سوہنی مس پہ چوم دی، جب تھوڑی دیر دے بعد میدان وچوں آواز آیا، ماما ساڈا آخری سلام، رون والے ہو۔ سید تلیاں ٹیک کے زمین تو اٹھے، جلدی نال میدان دے پاسے ٹرے، جگڑ پچھوں میری سین دی آواز آئی ہے، حسین ویر ہن کیڑے پاسے ٹر پئے ہو؟ سید دی آواز آندی ہے، بھین ارمان تیری جوڑی لہ پئی ہے، میں انہاں دیاں لاشاں چاوڑ پیا ویندا، بی بی آندی ہے اگے لاشاں چاچا تھک پیا ہے، ہن پتر میرے جن پہ ہن اتھا سم پوسر، نہ کوئی تکلیف اٹھا، شام دی مسافرہ سین توڑے، ہنجو اپنی بارگاہ وچ قبول و منظور فرمایا، بسم اللہ کرا بسم اللہ کرا، مولا توڑیاں دیاں بھیڑاں دے پردے سلامت رکھے، جے باندی آخری سطر دینا وچ رہی راس بستر تے مصائب کرے سے۔ سید دی آواز آندی ہے، بھین انصاف کر، تیری جوڑی ہووے تے میں لاشاں چاون نہ جاوا۔ ایو گل کر کے سید میدان تو ٹرے آئے، تھوڑی دیر دے بعد سید واپس آئے، بی بی نے ڈٹھائے، اوڑو محمد نال کوئی نہیں، ویر دے چہرے دا بدلیا ہویا رنگ دیکھ کے، جلدی نال ویر دے گل وچ باہی پا کے، بی بی آندی ہے، میرے پتر دی پرواہ نہ کر، من واسطہ ویرن رب دا، او بے صدقہ چاول رے تو نہیں چنگا ویرن لگدا، میں پیادہ شاہ فرمایا سجد تو گھن کے، مقتل پھر آیا تیرا چھوٹا پتر نہیں لبدا، سجدہ دے پاس ویکھایا
छोटा पुत्र नहीं लभदा छोटा पुत्र नहीं लभदा सजदा दरबार दी जाई मार मत मैनू तेरी जोड़ी कोई नहीं पसंदी अल्लाह जाने अकबर दी जागीर ते बाहर वंज के दीन को हजरत मोहतरम तशरीफ रखें तशरीफ रखें हजूर तशरीफ रखें। एक बंद पीर साहब को पहले पढ़ेंगे।